السلام علیکم دوستو، کی حال ہے؟ وہ جی ساری سیریز کمپلیٹ ہو گئی ہے اج، تے اے پانی چھت تے کیوں لائی دا؟ پانی چھت تے اس لیے لائی دا کہ اے جی لینٹر تے پانی کیوں کھلار دے نے، سارے دا سوال ہے ہوندا، اج تانوں سوال دا جواب دینے ہاں کہ لینٹر تے پانی کیوں کھلاری دا؟ سیمنٹ دے اندر بڑی جی گرمی ہوندی ہے، ہیٹ ہوندی ہے، تے اس ہیٹ نو نا کور کرنا واسطے نا پانی کھلاری دا چھت تے، یعنی کہ وہ ہیٹ نو ٹھنڈیا کرنا واسطے دو تین دن جڑا پانی کھلاری دا نا، دو تو تین دن پانی لازمی چھت تے کھلاری دا ہے۔ گرمیاں جے تسی ایک دن اتنے بھی کھلار لو تو کوئی ٹینشن نہیں، لیکن دو تین دن بڑا ہوندا ہے پانی، تے لازمی چھت تے کھلاری دا پانی۔ تے اج اسی اے لینٹر کل بھریا پانی کھلار چھڑیا اج اسی، تے تہاڈے سوال دا جواب ہے یہ پانی یہ گرمی کی تپش نو سیمنٹ دے وچ جڑی تپش ہوندی ہے گرمی کی اونوں ٹھنڈیا کرنا واسطے کھلاری دا۔ تے کدی کسے نے دیکھا جے کہ بوری جدوں سیمنٹ چکیے نا تے گرم ہوندی ہے، گرم اس لیے ہوندی ہے کہ وہ گرمی ہوندی ہے زیادہ، ہاتھ نوں لگ جائے ہاتھ پاڑ دیندی ہے، تے یعنی کہ یہ بہت زیادہ ہیٹ ہوں سیمنٹ دے وچ، ہیٹ دی وجہ تو اسی پانی کھلارنے چھت تے وہ گرمی نوں ٹھنڈیا کرنے، لہٰذا پانی لازمی کھلاریا کرو چھت تے جدوں تسی لینٹر پاندے ہو۔ تے جڑے لوکاں دے نا کچھ نہیں ہوندا، اے کچھ نہیں نا ہوندا، اے سب کچھ ہی ہوندا، لازمی انہیں پیسے لا کے لینٹر بندہ پاندا ہے تے کی 1000-2000 مزدور ہوں دے کے ریت شیت کیاریاں بنا کے اس طرح جی اسی بنائیاں نے بنا کے، تو بندہ پانی کھلار دے دے جتھے لکھاں روپیے لاہڑی دے، تو ایک دو دن مزدور نو بندہ دیہڑی دے لے یا آپ خود کر لے، نہیں دیہڑی دینی تے لازمی پانی کھلاریا کرو چھت تے۔ اللہ حافظ جی۔